السلام علیکم ناظرین، خدا اپنا شاکر جویا بڑا شکر گزار ہاں تمام جویا قوم دا کہ جنہاں دے ڈھیر ڈھیر مدن میرے نال تے میرا ایک نیا سونگ یہاں دبی سنگھ کے سارے شہر عمران جویا صاحب انہاں دی مدن ڈھیر سنگھ حبیب جویا صاحب یہ انہاں دی فرمائش واسطے ایک میرا نواں گانا دا پے ضرور سن سو تے شہر رکن پور دے رہن والے سارے اپنے شہر عمران جویا صاحب انہاں دی مدن انہاں دی فرمائش تے بارہ دے پین شہر عمران جویا صاحب انہوں نے محبت واسطے میرا نواں سونگ وہ ضرور سن سو تو ان شاء اللہ محبت منڈیا سو بڑی مہربانی اللہ حافظ تیرے گئے